رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي
يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم ربيا بهارا يا
ایک بندے دی آواز آئی اٹے وڈے مجمع تو سارے پڑھو ذرا تسی آئے تے کھڑ پیاں بہاراں یا رسول اللہ دلاں دا چین پایا قراراں یا رسول اللہ میرے دل نے خبر دی تھی کہ آج سرکار ہونا ہے تیری راواں بلکا وچھاواں یا رسول اللہ سنا گیا آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغ یا رسول اللہ تسی آئے تے کھڑ پیاں بہاراں یا حلیمہ گر کدی ویکھے کدی سرکار نوں ویکھے حلیمہ گر کدی ویکھے کدی سرکار نوں ویکھے میں کیری سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ میں کیری سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ تسی یاسین تسی طٰہٰ مزمل تے مدثر ہو تسی یاسین تے طٰہٰ مزمل تے مدثر ہو آقا میں کیرا نال کے پکاراں یا رسول اللہ تسی آئے تے کھڑ پیاں بہاراں یا اور بڑا قابل غور شعر ہے جناں دے وچ بیٹھ کے آقا تساں کیتی مہمانی زیارت گاواں او بن گئیاں او تھاواں یا سرکار کھول دے آواز
تسی آئے تے کھڑ پیاں بہارا یا تسی آئے تے کھڑ پیاں بہارا یا دو اشعار میاں صاحب دے شدامتاں تے او زہران زبران شدامتاں زہران زبران سب شان تیری وچ آیاں او عملوں کا او خبر نہ کائی او خازار مزا پایاں کہ سرکار فرما دینے سیو نی سیو سبحان اللہ سیو نی سیو ایتھو ماہی لنگیا پیاں راہی دین گوائی اجوی رو دیاں جتھو لنگ گیا رب دا ماہی آخری شعر میاں صاحب فرما دینے او چنگی مندے او سجنا کولو سیواری ہو جاندی او یار یارادہ او گلا نہیں کر دے اصل پریت جنا دی او یار یارادہ او گلا نہیں کر دے اصل فرد جنا دی اکھیاں وچھاون دا وقتے اے سج دج کے محفل چ آون دا وقتے اے پلکاں تے دیوے جگاون دا وقتے اے رج رج کے اتھرو وگاون دا وقتے اے اکھیاں چ پادوں تے ساون دا وقتے کرو باوضو اپنی اکھیاں نو یارو اے سونے محمد دے آمن دا وقتے کرو باوضو اپنی اکھیاں نو یارو اے سونے محمد دے آمن دا وقتے کیونکہ جہاں ذکر رسالت معاب ہوتا ہے وہاں سانس لینا بھی ثواب ہوتا ہے اور ذکر مصطفیٰ کی یہ فضیلت ہے کہ لا شریک خود اس میں شریک ہوتا ہے اور پنجابی دا قطع سنو تے اپنا ایمان تازہ کرو محبت نال پھر بولے ہو جو سبحان اللہ پھر بولے ہو جو سبحان اللہ سونے کہنا مولا پیار ودامن دے بابا جی سونے کہنا مولا پیار ودامن دے اے میرے نوکر سدھے جنت جاون دے سونے کہنا مولا پیار ودامن دے اے میرے نوکر سدھے جنت جاون دے چنگے چنگے تیرے نے تو رکھ مولا اے گندے گندے میرے والے آون دے وسلم علیکہ یا حبیب
حبیب اللہ آواز بلند پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ حبیب اللہ۔ اور وجدان ساؤنڈ سسٹم ماشاءاللہ جو ہر محفل کی رونق بنتے ہیں، اللہ پاک ان کو سلامت رکھے، ان کی محبتیں سلامت رکھے۔ شاہ صاحب بھی فرما رہے تھے اور نقیب محفل محترم جناب عزت مآب رضوان بگا صاحب آپ سے گزارش کر رہے تھے کہ تھوڑا تھوڑا آگے آ جائیں۔ میں آپ کو یقین دلاتا ہوں کہ جو سردی یہاں پہ ہے پیچھے بھی وہی ہے، جو پیچھے سردی ہے وہی یہاں پہ ہے۔ تو اگر مل کر بیٹھیں گے تو سرکار کی محفل میں ماشاءاللہ ایک ذوق بنے گا اور سردی بھی انشاءاللہ کم ہوگی۔ بڑی محبت فرمائیں، آگے آگے تشریف لے آئیں۔ آپ بھی تھوڑا بھائی جان ریکویسٹ ہے آپ کے آگے بھی، آپ بھی تھوڑا محفل کی ایک ماحول بنائیں تاکہ جن کا خطاب ہے ان کے لیے آسانی ہو جائے۔ ذرا کہیے سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ، کیا بات ہے، ذرا محبت سے بولیے سبحان اللہ سبحان اللہ۔ رب شانہ والائے، رب شانہ والائے، جنہیں سانو رب دسیا ساڈا کملی والائے، جنہیں سانو رب دسیا ہاتھ اٹھا کے ساڈا کملی والائے، مینوں ڈر نہیں زوالاں دا، مینوں ڈر نہیں زوالاں دا، میں تے نوکر ہاں زہرا دے علالا دا، ہاتھ چوکے میں تے نوکر ہاں زہرا دے علالا دا۔ عربی سلطان آیا، سبحان اللہ، عربی سلطان آیا، عربی سلطان آیا، اچھیا نیویں دے سونا فرق مٹان آیا، اچھیا نیویں دے سونا فرق مٹان تے سارا مک گیا رول آئے۔ سید بادشاہ یہ شعر تھوڑی نظر کر رہے ہیں، علماء اہل سنت بیٹھے نے، ذرا محبت نہ بولو سبحان اللہ۔ سارا مک گیا رول آئے، سارا مک گیا رول آئے، آکھیا پاک نبی علی سب دا مولا ہے، نعرہ حیدری علی سب دا مولا ہے، علی سب دا مولا ہے، نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ حیدری۔ میلاد کے حوالے سے بڑا خوبصورت ماشاءاللہ انتظامات کیا گیا ہے۔ وجدان ساؤنڈ آپ بھی ذرا محبت فرمائیں، تھوڑی تھوڑی، زیادہ نہیں چلیں، تھوڑی بہت ہی محبت فرما دیں، اللہ آپ کو سلامت رکھے۔ آواز اتنی رہنے دیں، ہائی سپیس تھوڑی ذرا دے دیں تاکہ پڑھنے میں تھوڑی آسانی ہو جائے۔ ذرا کہیے سبحان اللہ۔ جس طرح میرے بزرگ فرما رہے ہیں وہ بھی آپ نے مد نظر رکھنا ہے، ٹھیک ہے، وہ بھی اپنی جگہ ٹھیک ہے۔ ذرا کہیے سبحان اللہ۔ میلاد کے حوالے سے چاچا جی ایک بالکل نیا کلام میں پنجابی لوگ بیٹھے ہیں، پنجابی کلام انشاءاللہ پیش کرنا ہے، ذرا محبت نہ بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ لجپال نبی ورگا، لجپال نبی ورگا، لجپال نبی ورگا، لجپال نبی ورگا کوئی جگ دے نہ آیا ہے، لجپال نبی ورگا کوئی جگ دے نہ آیا ہے،
लजपाल नबी वर्गा कोई जग दे न आया है, लजपाल नबी वर्गा कोई जग दे न आया है, लजपाल नबी वर्गा कोई जग दे न आया है, लजपाल नबी वर्गा कोई जग दे न आया है। फिर हाथ उठा के कहना रब सोने मोहम्मद नो, रब सोने मोहम्मद नो मुख्तार बनाया है, रब सोने मोहम्मद नो मुख्तार बनाया है, रब सोने मोहम्मद नो, रब सोने मोहम्मद सोने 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 रब सोने मोहम्मद नो मुख्तार बनाया है, रब सोने मोहम्मद नो मुख्तार बनाया है। कर आमिन माई दे चन चढ़िया रिसालत दा, कर आमिन माई दे चन चढ़िया रिसालत दा, कर आमिन माई दे चन चढ़िया रिसालत दा। सब नूरियां रल मिल के, सब नूरियां रल मिल के मीलाद मनाया है, सब नूरियां रल मिल के मीलाद मनाया है, सब नूरियां रल मिल के मीलाद मनाया है, सब नूरियां रल मिल के मीलाद मनाया है। और जितने भी गुज्जर बरादरान हैं, गुज्जर फैमिली है, उनके लिए नजर में शेर पेश कर रहा हूँ, जरा मोहब्बत से बोले सुभान अल्लाह। अल्लाह आपको सलामत रखे, थोड़ा ऊंचा बोले सुभान अल्लाह। यासीन दा मुखड़ा वल्लैल दियां जुल्फां, यासीन दा मुखड़ा वल्लैल दियां जुल्फां, यासीन दा मुखड़ा वल्लैल दियां जुल्फां। माज़ाग दा सुरमाए, माज़ाग दा सुरमाए, माज़ाग दा सुरमाए रब यार सजाया है, माज़ाग दा सुरमाए, माज़ाग दा सुरमाए रब यार सजाया है, माज़ाग दा सुरमाए रब यार सजाया है, माज़ाग दा सुरमाए रब यार सजाया है। दीवाने सारे हाथ उठाओ माशाल्लाह, हाथ उठा के कहना है लजपाल नबी वर्गा, लजपाल नबी वर्गा कोई जग दे न आया है, लजपाल नबी वर्गा कोई जग दे न आया है, लजपाल नबी वर्गा कोई जग दे न आया है, लजपाल नबी वर्गा कोई जग दे न आया है। चाचा जी शेर सुनना है। मैं जिस दा भी हाँ मौला, हज़ूर फरमांदे ने मैं जिस दा भी हाँ मौला है उस दा अली मौला। सैयद बैठे नहीं, ऐसा शेर पेश कर लगा कि सारी सर्दी लै जाएगी, दीवानिया के हाथ उठणगे गज वज के अली दे नाम ते। हज़ूर फरमांदे ने मन कुन तो मौला फहाजा अली उन मौला, कि जिसका मैं मौला उसका अली मौला। मैं जिस दा भी हाँ मौला है उस दा अली मौला, मैं जिस दा भी हाँ मौला है उस दा अली मौला, अली मौला मैं जिस दा भी हाँ मौला है उस दा अली मौला, मैं जिस दा भी हाँ मौला है उस दा अली मौला, मैं जिस दा भी हाँ मौला है उस दा अली मौला। पंज तन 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 पंज हाथ चौके गवे पंज तन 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 पंज पंज बगैर हुब्बे अली मुद्दा नहीं मिलता, बगैर हुब्बे अली मुद्दा नहीं मिलता, इबादतों का भी हरगिज़ सिला नहीं मिलता, इबादतों का भी हरगिज़ सिला नहीं मिलता। खुदा के बंदो सुनो गौर से खुदा की कसम, खुदा के बंदो सुनो गौर से
خدا کی قسم جسے علی نہیں ملتا خدا نہیں ملتا پنج تن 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 اہل نظر کی آنکھ کا تارا علی علی نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی پنج تن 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 اعظم یہ مغفرت کی صنعت ہے ہمارے پاس اعظم یہ مغفرت کی صنعت ہے ہمارے پاس ہم گئے علی کے اور ہمارا علی علی پنج تن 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 علی کا دیوانہ سبھی علی کے دیوانے بیٹھے ہیں صحابہ کرام کے دیوانے بیٹھے ہیں ذرا ایک مرتبہ محبت سے ہاتھ اٹھائیے اس طرح ہاتھ اٹھا کر لہرا کر کہنا ہے کیا پنج تن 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 پیرا وچوں پیر سونا پیر میرا خیبری پیرا وچوں پیر سونا پیر میرا خیبری پیر سونا پیر میرا خیبری پنج نعرے پنجتنی پنج نعرے پنجتنی سوا لکھ نعرہ حیدری پنج تن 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 نعرہ حیدری نعرہ حیدری مصطفیٰ جشن میلاد مصطفیٰ ماشاءاللہ یہ تھے جناب بھائی محمد اشرف نشاہی برادران جو کہ بڑے خوبصورت انداز میں اپنی حاضری پیش کر رہے تھے اللہ تعالیٰ علم و عمل میں برکت عطا فرمائے میں بلا تاخیر ملتمس ہوتا ہوں خطیب پاکستان فخر السادات آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید عمر فاروق شاہ صاحب آپ تشریف لاتے ہیں اور اپنے نورانی ایمانی بیان سے ہمارے دلوں کو منور فرماتے ہیں محبت کے ساتھ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محمد الپڑھ لو سونا آیا کملی دی جم مار کے بھئی سونا آیا کملی دی جم مار کے جدیاں راوا بڑے ویخ دے رہ گئے گودی چکیا حلیمان سرکار نو مل کے کہہ لو محبت نال گودی چکیا حلیمان سرکار نو
نازاں والے بڑے ویکھ دے رہ گئے سونا آیا کملی دی جم مار کے نہ یو مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے میرے آقا جے ویکھن تے دل ویکھ دے میرے آقا جے ویکھن تے دل ویکھ دے کوچیانوئی گل نال لاوے نبی کوچیانوئی گل نال لاوے نبی او حسن والے بڑے ویکھ دے رہ گئے سونا مل کے ذرا ہاتھ اٹھا کے سپیکر دی آواز تے تھوڑی ہے تسی اپنی آواز کھول لو سونا آیا اے کملی دی جم مار کے ماری کلی سی عبدالغفور صاحب ماری کلی سی حضرت ایوب دی جتھے جا کے رکی ڈاچی محبوب دے ماری کلی سی حضرت ایوب دی جتھے جا کے رکی ڈاچی محبوب دے اور نیویں آدھا پرونا سونا نبی مل کے کہلا ذرا بلند آواز نال نیویں آدھا پرونا سونا نبی او کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے مل کے ذرا سونا آیا کملی دی جم مار کے او جدیاں راواں بڑے گودی چکے حلیمان حضرات ایک دو گلاں کر کے میں اجازت چاہنا آج دی محفل پاک عاشق مدینہ چودھری عبدالغفور گجر صاحب نے ماشاءاللہ سجائیے انہاں دے بیٹیاں نے ماشاءاللہ مل کے اے ماشاءاللہ محفل سجائیے اللہ تعالیٰ قبول فرمائے میں آپ دے سامنے قرآن دی آیت پڑھیے ودوہا اللہ فرماندہ ہے سونیاں تیرے چمک دے چہرے دی قسم ہے جی جی بولے آجے تونیاں تیرے چمک دے چہرے دی قسم ہے واللیل اذا سجا اور سونیاں تیریاں زلفاں دی قسم ہے نبی پاک علیہ السلام دا چہرہ مبارک ایڈا حسین سی جڑا ویندہ سی کلمہ پڑھ جاندہ سی جڑا ویندہ سی کلمہ پڑھ جاندہ سی حضور پاک علیہ السلام نے فرمایا کہ میرے حسن تے اللہ نے 70,000 پردہ پایا ہے جی میں ایک پردہ اٹھاواں تے کوئی منو ویخ نہ سکے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے ایک دن گرمی دا موسم تے 12 بجے نے تے میں چرخہ پہ قطنی تے نبی پاک تشریف فرمانے
تے سرکار دے چہرے تے پسینہ پہ آؤندا ہے تے اماں کہندیاں نہیں اجے لگدا ہے جویں ہیرے پہ ڈگدے نے پسینہ سرکار نو آیا تے ڈگدے نے پہ ہیرے تے میں سرکار دا حسن ویکھیا تے نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ کی ویکھ رہے ہو عرض کیتی سرکار میں آپ دا حسن بھی وینی ہاں کہ نالے پسینے وچوں خوشبوواں پیاں ہوندیاں نے تے نالا انج لگدا ہے جویں پانی نہیں اے موتی تے ہیرے تھلے پہ ڈگدے نے ذرا میرے مسلمان بھائیو بڑی محبت دے نال بڑے پیار دے نال اے محفل سجائی ہوئی ہے اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعائے اللہ تعالیٰ محفل پاک نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لوے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دا چہرہ ویندیاں نے پیاں میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ تو ہلے میرا حسن ویکھیا ہی نہیں عائشہ تو ہلے میرا حسن ویکھیا ہی نہیں جڑا اللہ نے منو حسن عطا فرمایا ہے جڑا اللہ نے منو کمال عطا فرمایا ہے حضرت دیوکار حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے سونیا میرا دل کردہ ہے کہ میں تواڈا حسن ویکھاں میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ ایک پردہ میں اٹھا دینا وا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ویکھیا جدوں کملی والے نے ایک پردہ اٹھایا حضرت عائشہ بے ہوش ہو گئیاں نے ایتھے آ کے شاعر لکھ دے کہ بلا قاری فخر اہل سنت قاری ظفر اقبال قادری صاحب شاعر آندہ ہے او توبہ ایڈا اوے حسین مہیدہ او جدی تاب چلینا او جاوے او جد کھولے اے وال زلفان دے تے راہی راہ پل جاوے آزم ایڈا اوے سونا ماہی او سانو کدرے نظر جدوں حضرت اماں ختیجہ دے گھر سرکار سیرے بن کے گئے جدوں نبی پاک علیہ السلام دی شادی ہوئی تے اماں ختیجہ نے آکھیا جدوں سرکار آن گے نا تے نوکراں نو آکھیا کہ تساں انہاں دے اتے اے پتیاں نچھاور کرنیاں نے جدوں سرکار آ جان تساں سرکار دے اتے پھول سٹنے نے استقبال کرنا ہے کہہ دیو سبحان اللہ ذرا توجہ دے نال گل سنی جدوں اماں ختیجہ نے آکھیا جدوں سرکار آ جان تے تساں پتیاں سٹنیاں نے نبی دا استقبال کرنا ہے غلاماں نے آکھیا اماں جی جدوں نبی آوے گا اسی انہاں دا استقبال کرانگے جدو محمد صلی اللہ تعالی علیہ وسلم آ جان گے اسی استقبال کرانگے حضرات محترم جدو نبی پاک علیہ السلام دولہ بن کے حضرت ختیجہ دے بیڑے آئے جدو آپ دے محلے آئے حضرت خدیجہ ویندیاں نے راوی لکھ دیں جدو سرکار نے اماں خدیجہ دے محلے قدم رکھیا سرکار دے حسن دی چلک آپ دے محلے دیاں دیواراں تے پئی تے ساریاں دیواراں روشن ہو گئیاں نے
اما خدیجہ دا پھیرا بھی روشن ہو گیا ہے حضرات دیواکار میاں صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے نے او 3 مہینے قدر جی ویک یوسف کنانی او جنہ ویکھیا او میرا عربی محمد اور رج کے دوئی جہانی جدوں سرکار قدم رکھیا تے اماں خدیجہ تے جڑے سن سہیلیاں ساریاں او آندیاں نے چڑھیا نہیں چڑھیا چن اے 14ویں رات دا مل کے کہہ لو چڑھیا نہیں چڑھیا چن اے 14ویں رات دا او پیا اوندا جے او پیا اوندا جے اے دولا برات دا چڑھیا نہیں چڑھیا چنے جدو نبی پاک علیہ السلام نے قدم رکھیا اماں خدیجہ دے ویڑے دے اندر تے غلامہ نے میرے آقا دا استقبال کیتا ٹھیک ہے ایتھے چھٹ دیا ہاں کسے نو تے پورا کر لیں دے بس میں اما یا خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے میرے غلاموں تسا آقا دا استقبال کیتا ہے جاؤ میں تانوں ساریانوں آزاد کر چھڑے آئے او جنہیں اما خدیجہ دے غلام نے ہزاراں دی بابا دی تعداد دے اندر نے میرے آقا دی خوشی دے اندر اما خدیجہ نے ساریانوں آزاد کر دیتا اسی بھی نبی دے غلام اج نبی دا میلاد پہ منا دے ہو اپنے گھر نو چودھری صاحب نے سجایا ہے اے نبی دا میلاد منایا ہے کملی والے آقا دا میلاد منایا ہے اللہ تعالیٰ سانوی جہنم تو آزاد کر چھڑے گا لو میں اختتام کر لگاوا حضرات دیواکار اسی تے جناب گلیاں بزاراں دے اندر میرے آقا دا حسن بھی اللہ میرے آقا دا خاندان بھی اللہ میرے آقا دا علم بھی اللہ اور جڑا بھی ویندہ ہے میرے آقا دا کلمہ پڑھ جاندہ ہے حضرات سیدیاں نے شانہ میرے نبی دیاں اور سب تو نرالیاں بس اے شیر پڑھ کے اجازت مل کے کہہ لو شانہ میرے نبی دیاں اے ایمان تو اڈا ساریاں دائے کہ میرے نبی دیاں شانہ نرالیاں نے جی جی تے پھر سارے پڑھو شانہ میرے نبی دیاں اور سب تو شانہ میرے نبی دیاں او سب تو نرالیاں او قدسی بھی آکے چم دے روزے دیاں جالیاں اے قدسی بھی آکے چم دے نے روزے دیاں جالیاں اونا دی بابا جی اونا دی قبر اندر ہونا ہے چاننا او جنہ نے تیرے نا دیاں اے پتیاں نے بالیاں او جنہ نے تیرے نا دیاں اے محفلاں کم ود گیا ہے اونا دی قبر اندر اے ہونا ہے چاننا اونا دی قبر اندر ہونا ہے
او جنہ نے تیرے نام دیاں اے پتیاں نے بالیاں او جنہ نے تیرے نام دیاں او محفلاں سجا لیاں شانہ میرے نبی دیاں بدعا سونیا تیرے چمک دے شیرے دی قسمیں اللہ تعالیٰ بھئی حاضری قبول فرمائے آمین بجا ماشاءاللہ بڑے خوبصورت انداز دنال فخر السادات آل نبی اولاد علی صاحبزادہ سید عمر فاروق شاہ صاحب اپنی حاضری پیش کر رہے سن اللہ تعالیٰ علم و عمل دے اندر برکتہ عطا فرمائے میں بلا تاخیر اگلے اپنے مہمانوں دعوت سخن پیش کر رہے ہیں ساڑھے ماشاءاللہ مہمان خطیب پاکستان نازش اہل سنت جناب حضرت مولانا علامہ قاری ریاست علی نقشبندی صاحب آپ تشریف لے ہوندے نے اور اپنے نورانی ایمانی بیان دے نال دلانو منور فرماندے نے خطیب پاکستان جناب حضرت مولانا علامہ قاری ریاست علی نقشبندی صاحب